اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم. خدا بند عالم متعدد آیات قرآنی دے وچ تنبیہ فرمائی ہے، حکم دیتا، امر فرمایا، اور وہ ہے امر تقوی. ارشاد فرمایا وتزودوا، ذات بنایا، سامان بنایا، فإن خیر الزاد تقوی، بہترین زاد آخرت تقوی. حضرت امیر المومنین علیہ الصلوۃ والسلام دے کولو کسی شخص نے دریافت کیتا مولا تقوی دا معنی کی ہے، ارشاد فرمائے جویں خاردار زمین دوتے چلن والا اپنے قدم سنبھل سنبھل کے رکھدا، جو کوئی قدم کسی خار دوتے نہ آوے. اگر زندگی دے کردار دے وچ بھی قدم سنبھل سنبھل کے رکھے، جو میرا کوئی قدم اللہ دی نافرمانی دی طرف نہ ود دے، اسی شخص نو آدین متقی. کم از کم درجہ تقوی دا واجبات دی ادائیگی ہے، اور اللہ دے منہیات و محرمات تو پرہیز. کم از کم درجہ واجبات الہیہ نو ادا کرن والا ہوئے، اور محرمات و منہیات تو پرہیز کرن والا ہوئے، اے ہے کم از کم درجہ. نمازی ہوئے، روزے دار ہوئے، زکات ادا کرن والا ہوئے، خمس دین والا ہوئے، اپنے عزیزاں تے رشتہ داراں دے نال صلہ رحمیاں کرن والا ہوئے، اپنے والدین دے حقوق نو ادا کرن والا ہوئے، پڑوسیاں دا خیال رکھن والا ہوئے، اپنی زبان نو لغویات تو بچاون والا ہوئے، تے پنجاں نمازاں والا ہوئے، اس دی نجات کسی شک اور شبے دی گنجائش نہیں. اللهم صل على محمد وعلى آل محمد. پنج نماز جی معصوم فرماتے ہیں، جو پنج نمازاں دے نال درگاہ خدا دے وچ پیش ہون والا، اس دی نجات وچ کسی شک اور شبے دی گنجائش نہیں. جی اساڈے علماء نے کچھ ایسیاں تعلیمات دیتیاں اور ایسے اچھے راہ دوتے چلایا. مثلا ایرانی قوم ویکھو، علماء شیعہ دی کثرت آئی پرانے وقت تو، جی چند چیزاں دا پابند بنایا، نماز ایک، طہارت دو، خمس ترے، زکات چار. سمجھائیے گل دی جی. اتھو دے لوگان دے طہارت دے انداز ویکھ کے بھی حیرت آندی ہے، جو انہاں نے اے طہارت ہی سکھائی کیا، علماء نے سکھائی جی، انہاں دین علماء نے سکھایا، آوارے نے دین نہیں سکھایا، انہاں دین علماء نے سکھایا. سب تو پہلی شے نماز، ان قبلت قبل ما سواہا، قبولت وقت ہر شے قبولت، جی ردت ہر شے رد. سمجھا رہی گل دی. خداوند عالم نمازیاں دے نال جنت دا وعدہ، جنت الفردوس دا وعدہ فرمایا. جی اے ادیاں دیاں آیتاں پڑھ کے نا ساڈے سٹیج تحت نمازاں دی کیتی وہندی ہے توہین، تے انج کرن والا ہو وہندا کافر.
جی وہ مولوی یا ذاکر نہیں رہا تھا وہ ہویندہ پکا کافر مرتد جس دی توبہ بھی قبول نہیں ہوندی ہاں جنا خدا نمازیاں تے دباس ویل تے جہنم آکھی ویل للمصلین اتھو تک پڑھیا نہ تا اگا نہ گیا ویل للمصلین الذین هم فی صلاتهم ساہون ہاں ان نمازیاں دا واسطے ویل ہے جڑے اپنی نمازاں دے وچ غفلت کرے دا جی نمازیاں واسطے تو خدا بندے عالم نے جنت دا وعدہ فرمایا قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون فلاح پا گئے کامیاب ہو گئے او صاحبان ایمان جڑے اپنی نمازاں دے وچ خشوع کرے والذین هم عن اللغو معرضون جڑے لغویات تو اعراض کریں دے بیہودگیاں کدی نہ نے سنیاں اپنا وقت غنا دے وچ اور سرور دے وچ اور گانے سنن دے وچ اور بکواسات اور مزاح اور مسخریاں دے وچ وقت کدی نہ نے گزارے والذین هم عن اللغو معرضون جڑے لغو و لغویات تو اعراض کرے دین والذین هم للزکات فاعلون جڑے زکات ادا کرے دین والذین هم لفروجہم حافظون ہاں جڑی اپنی حفاظت کرے دین اپنی عفت و پاکیزگی دی حفاظت کرے دین بدکاریاں نہیں کرے دین حلال کاریاں کرے دین بدکاریاں نہیں کرے دین حلال کاریاں کریں دین الا علی ازواجہم او ما ملکت ایمانہم خدا بند عالم نے انہ دونوں مستثنا فرمایا ہاں جڑے انہ دے نال حلال کاریاں کریں دین ٹھیک فمن ابتغى وراء ذلك فاولئك هم العادون جڑا انہ تو تجاوز کرے جڑا اس تو اگا ودے او حکم خداوندی تو تجاوز کرن والا والذین هم لاماناتهم وعهدهم راعون کامیاب ہو گئے او صاحبان ایمان جڑے اپنی امانتا اور اپنے عہد دی رعایت کریں دے والذین هم على صلواتهم يحافظون کامیاب ہو گئے او صاحبان ایمان جڑے اپنی نمازاں دی محافظت کریں دے اولئک هم الوارثون فرمایندا اے وارثن یا رسون الفردوسا جڑے جنت فردوس دے وارث ہوسن وہم فیہا خالدون اور اس دے وچ ہمیشہ رہسن جی اس دے وچ ہمیشہ رہسن کوئی بے نماز آ علی والے جو آئے اگرچہ گھٹ رہی تھوڑے ہی نصیب ہوئے حضرت امیر نو بس حسرت ہی رہ گئی ہے ساری زندگی جو کوئی لب پاؤندے حسرت ہی رہ گئی ہے ساری زندگی جو کوئی میرے کولو سکھن والے میرے کولو فیض حاصل کرن والے میرے علوم تو استفادہ کرن والے لب پونا کہ چار پانچ چھ سات سمجھائیے گل کمیل ابن زیاد نخعی نے ہتھ جو حضرت نے پکڑے ہویا لے ٹرین حضرت بیرون کوفہ گزر گئے حضرت قبرستان جو پہنچ گئے حضرت صحرا دے وچ جس وقت صحرا دے وچ پہنچے فلما اسحرا تنفس السعدا جس وقت حضرت صحرا دے وچ پہنچے تے ایک ٹھڈی آ بھری اور فرمایا یا کمیل اے فزنی ما اقول لک میں جو کچھ تن آنکھاں یاد کر لے جو کچھ آنکھاں یاد کر لے الناس ثلاثۃ لوگن یا ترہ قسمان فعالم ربانی ایک عالم ربانی ہے جس دین سکھیا رضا خدا دی خاطر جس نے تعلیم دیتی ہے رضا خدا دی خاطر میری طرف توجہ کرو فعالم ربانی ایک ہے عالم ربانی دوسرا یا
خاندان دی صحت واسطے دعا چھ کرو تے میری گلاں سن دے رہو سروات چھ پڑھو حضرت دی پاک دا کمیل الناس ثلاثۃ لوگاں دی ترے قسم فعالم ربانی ایک ہے عالم ربانی جی خدا دا واسطے دین حاصل کرن والا اور خدا دی رضا دی خاطر دین دی نشر و اشاعت کرن والا ومتعلم علی سبیل نجات اور نجات دا واسطے دین سکھن والا طالب علم متعلم تری قسم کے ہے فرمائے ہمجن را خس و خاشاک گدڑ یمیلون مع کل ریح جڑے ہر ہوا دے نال جڑے ہر ہوا دے نال کمیل انہا ہنا لعلم جمع اتھ علم دے دریا پہ ٹھاٹھا بھرے لو وجدت لو حملا کاش ایسے لوگ نصیب ہوندے جو میں ان علوم نو نہ دی طرف منتقل کریاں لیکن کراں کہ ذہین لبدا تا امین نہیں ہوندا جے امین لبدا تا ذہین نہیں ہوندا جی امین ہوندا ذہین نہیں ہوندا میں اس نو کے پڑھائیں میں اس نو کے دساں تے جی امین ہوندا ذہین نہیں ہوندا جی ذہین ہوندا تے امین نہیں ہوندا دین خدا نو وچے سی سمجھ آ رہی ہے گل دین خدا نو فروخت کرے سی مقتدی دا کم اے ہوندا جو اپنے مقتدا تو علمی فیض حاصل کرے جویں حضرت امیر المومنین نے حضرت عثمان ابن حنیف نو اپنے خط دے وچ حضرت نے لکھیا تھوڑی جی گل تے یہ کچھ ہوئی ہے عثمان ابن حنیف دے کولو بندہ تے ابتدا تو ہی شیعہ آیا تے شیعہ رہا جی سوائے حضرت امیر المومنین دے کسی نو خلیفہ بلا فصل نہیں سمجھا ابتدا تو ہی نہیں سمجھے گورنر ہے حضرت امیر المومنین دی طرف ہو عامل ہے حضرت امیر دی طرف ہو بسرے دا کسی دعوت کیتی ہے کھانے دو تے لگا گیا حضرت امیر دی ایجنسی نے حضرت امیر نو خبر دیتی ہے جو تہاڈا عامل بڑیاں بڑیاں دعوتاں اڑا رہا یہ کمزوری اس زمانے بھی لوگاں آئی نا جو اپنے حکام نو کھانے دو تو بناونا جے کل بات کوئی غلط کام اگر لینا ہوئے جی دبا تو انہاں خیال ہوئے جو اس دے گھروں روٹی کھا دی آئی کھانا کھا دا آیا ہن اس دی گل نو کیویں رد کراں چلو جائز ہے نہ جائز ہے چائے بٹی ہو جی حضرت امیر نو اپنی ایجنسیاں نے خبر دیتی ہے جو عثمان ابن حنیف ایک بہت بڑی دعوت دوتے کے حضرت نے خط لکھیا اس دے وچ حضرت نے جھنکیا مولا فرماتے ہیں بلغنی ان رجلا من فدیۃ آل البصرۃ دعا کا الى بعد بتن میں خبر پہنچی ہے جو بصرے دے جواناں دے وچوں ایک مرد نے تن اپنے دسترخوان دے اتے بلایا تن کلو الی کل جفان بڑے بڑے پیالے کھانے دے تیرے سامنے نقل کیتے گئے ہیں وہ تستتاب لکل الوان رنگ رنگ دے کھانے تیرے سامنے چنے گئے ہیں وہ ما ظنن تو انک تجیب الى طعام قوم عائلهم مجفوف وغنیهم مدعو میں تے گمان ہی نہ جو تو ایسی قوم دی دعوت قبول کرے سی جنہاں دے فقیر مسکین نو دھکے مار کے باہر کٹ دتا ویندا تے غنی نو کھانے دی دعوت دتی ویندی ہے یہ زمانہ یہ ہے جو یہ اخلاقی کمزوری اس زمانے دے وچ بھی آئی جو کھانے دے اتے بڑے بڑے رؤسا عمرا نو بلایا ویندا آیا مساکین اور فقرا اگر اس دالا نج داخل ہون دی کوشش کرے نا تے دھکے مار کے باہر کر دتا ویندا آیا جے میں ہون ہوندا وَمَا ظَنَنْتُ أَنَّكَ تُجِيبُ إِلَىٰ طَعَامِ قَوْمٍ عَائِلُهُمْ مَجْفُوفٌ وَغَنِيُّهُمْ مَدْعُوٌّ
میں تے گمان نہیں نہ جو تو ایسی قوم دا کھانا قبول کرے سی جنہ دے مسکین غریب بھکھے نو دھکے مار کے باہر کٹ دیتا ویندا وغنیہم مدعو اور غنی نو دعوت دیتی ویندی ہے کھانے دی فرزر الا ما تقذبہ من ھذا المقذب فرزند حنیف ویک اس کھانے نو ویک جس نو کھا رہے ہیں فما ایکنت بطیب وجوہ ہے جس دے وجوہ دے پاکیزہ ہون دا یقین ہوئی تے کھا لے فمشتبہ علیک علمو جس دے علم مشتبہ ہوئی اس نو سٹ چھوڑ یہ کام بڑا ہوگا دی کسی شاید ہلیت دا یقین تے اشتباہ دی صورت دے وچ اس تو دست برداری یہ کام بڑا ہوگا حضرت امیر بھی فرمائندے جو آخری زمانے حلال لقمہ حاصل کرنا اوکھا ہو سی اور اگ دے انگارے نو ہاتھ دے وچ محفوظ کرنا سوکھا ہو سی جی حلال دا حاصل کرنا مشکل ہو سی لیکن انگارے نو ہاتھ دے وچ محفوظ رکھنا آسان ہو سی اے مولا اس خط دے وچ فرماندے ہیں الا ان لکل ماموم اماما خبردار ہر ماموم دا واسطے ایک امام ہوندا یقتدی بہی و یستزی او بنور علم ہاں امام ماموم اپنے امام دی اقتدار کریندا اس دے علمی نور تو روشنی حاصل کریندا الا و ان امامکم قد اکتفا من دنیا ہو بتمرے تہاڈا امام اس دنیا دے وچ سردی او گرمی دو چادراں دے اوتے گزار چھوڑیندا و من تعمہ بکرسے اور غذا دے لحاظ دے نال دو روٹیاں دے اوتے بسر کر چھوڑیندا الا و انکم لا تقدرون علی ذلک تسی اس گل دے اوتے تے قادر نہ ہو ولکن عینونی بے ورع و اجتہاد و عفت و سداد لیکن متقی پرہیزگار اور راست باز بن کے میں ادی دی مدد تے چکر فَوَلَّا مَا كَنَزْتُمْ فِن دُنْيَاكُمْ دِبْرَن مَنْ خُدَا دی قَسَمَ ہے میں تو آڈی دنیا دے وچو سونا اکٹھا نہیں کیتا وَلَدْ دَخَرْتُمْ مِنْ غَنَائِمِ هَا بَفْرَن اس دیا غنیمتاں دی ذخیرہ اندوزی نہیں کیتی وَلَا أَعْدَدْتُ لِبَالِ ثَوْبِ تِمْرَن اپنے پرانے کپڑے واسطے پہلے سوٹ تیار کر کے نہیں رکھے جی بڑی یہی پاکیزہ بزم آئی حضرت امیر المومنین سمجھا گئے لدے تو تھوڑے ہی ہیں جنہاں حضرت اپنے علوم منتقل کرنا جنہاں حضرت اپنے اسرار اور رموز تو آگاہ کرنا کتنے ایک لد اے بنی اسد غلام دوتا جس حضرت دی نظر پہ یہ نا ایک عورت دا غلام ہے جس دا نام میسم تمار ہے حضرت امیر دی جس وقت نظر پئی ہے می سمیت مارتا ہے بنی صدیق عورت دا غلام ہے یہ تو ذہین بھی ہے تو امین بھی ہے جی یہ تو میری بزم دے وچ آمن دا لائق ہے خرید کر لیا وقت آزاد کر چھوڑیا جی وقت بھرا بنا سمجھائیے گل دی اس تو تعجب نہ کرے جی یہ اساڑیاں اس طرح نا جو فرانا بندہ حضرت امیر دا غلام دا نوکر دا خدمتگار تھا یہ تو وہ سمجھا گئی ہے نہیں حضرت امیر اس قسم دے الفاظ دا نال تعبیر کی سنونائے کریں دے تے نہ حضرت دی اے شان آئی سمجھا گئی حضرت دے نہ لوگوں نو بھرا سے دے دیا ہے جیڑے لوگ حضرت امیر نو حضرت دی زندگی داغ فراق دے گئے آئے انہاں دو تویڑ کریں دے حضرت فرمائے دے اے نا اخوان الذین کدے گئے میرے او بھرا جیڑے میرے دین دو تے میرے مددگار آئے کدے گیا حیثم ابن تہان کدے گیا عمار ابن یاسر کدے گیا مالک اشتر مالک اشتر دی شہادت دو تے حضرت نے جو کچھ فرمایا رونگٹے کھڑے ہوں دے مولا کے جا آکے نے فرمائے دے مالک وما ادراک مال مالک مالک کو انسان تن کے پتا جو مالک کے شہا لوکانا جبل لوکانا جبلن لکانا فندن اگر پہاڑ ہوندا تو دنیا دے سارے پہاڑاں جو بلند ہوندا لوکانا حجرن لکانا سلدن اگر پتھر ہوندا تو دنیا دے قیمتی ترین پتھرن دے جو ہوندا کانا لی کما کندل رسول اللہ مالک اشتر میرا ان مددگار آج میں پیغمبر دا مددگار ہوں
اللهم صل على محمد وعلى محمد. دي هي ميسم دمار لدا پہلے پہلے حبیب لدا بشاد ہجری لدا سمجھا گی. چند بندے جنہاں نے اپنے اسرار و رموز سپرد فرمائے پھر میسم نال دا ایڈی کوئی بے تکلفی ہے جو ایک دن حضرت دے در دولت تو بار کھڑا کسی کنیز کو پچھا اس مولا گھا رہی ہے ہاں گھا رہی ہے وقت صبر نہ اس کی تجبار آو ایسا تو کوئی سبق پڑھ نام تو پڑھ ایسا جی نہیں صبر نہیں کی تبار وہی آواز دیتی ہے او میرا او مولا جس دے سر دے خون دا نال اس دی ریش اقدس خداب ہو سی جاگ دا پیان یا ستا پیان مولا فرمائے دے نو میسم میری ولادت وچ جس دے ہاتھ پیر اور زبان کٹی ویسی اور عمر ابن حریث دے دروازے دے سامنے جڑی کھجور ہے اس دے چوتھے حصے دو تے سولی لٹکایا ویسی میں جاگدا پیاں تے آندا پیاں پڑھایا کیا کچھ ہے ایک واقعہ نال ہی اندازہ کر لیا ہے. فرات دے کنارے تے کھڑا لوگ کشتیاں دے بھی سوار ہو رہے ہیں جناب میسم نے بھی دریا عبور کرنا ایک ہوا دا جھونکا آیا فرمائے دین کشتیاں تو لے آو اے باد سموم چل رہی ہے اور مرگ معاویہ دی خبر دے رہی ہے تھوڑی دیر واسطہ ٹھہر بنجو. میسم تین یہ چھ سو میل تو تین کہ میں پتہ لگا جو ہن معاویہ مویا سمجھا گئی ہے. اے حضرت امیر دے دسے ہوئے ضابطے اور قواعد آئے جنہاں دے ذریعے دے نال اے جو جاننا چاہنا جان لیندے آئے. مولا تے رہ گئے نا جی اپنی جات اے حیثیت مولا دے شاگردان دی آئی تے میں چاہاں جو غلامان دی آئی ہفتہ گزر گیا لوگ شام جو وارد ہوئے انہوں نے آکے مرگ معاویہ دی خبر دیتی ہے دن بھی اوہی آیا تا وقت بھی اوہی آیا جس وقت جناب میسم تمار معاویہ دی موت دی خبر دے رہے آئے دوئے کھڑے کوفے دے اربن دی مجمع اور بیٹھک دے سامنے میسم تمار ہے او دو حبیب ابن مظاہر ہے حبیب آکھ رہے نیو میسم اس لئے کیا کرے سی جس وقت ولایت علی دی پاداشت تیرے ہاتھ پیر اور زبان کٹی ویسی اور عمر ابن حریث دے دروازے دے سامنے جڑی کھجور ہے اس دو تسولی لٹکا ہے ویسی جناب میسم آدھر حبیب تو اس لئے کیا کرے سی ہاں جس وقت تیرے سر دے خون دے نال نصرت فرزند پیغمبر دے ویج تیری ریش خضاب ہو سی اس لئے کیا کرے سی گزر گئے جناب رشید ہجری وارد ہوئے انہاں پوچھا تو میسم تو حبیب تے نہ آئے گزرے ہاں گزرتے گئے یہ جی گلاں پہ کریں دے احسان تے سمجھ نہ یہاں دی جناب رشید ہجری آدھے ان وقت میسم تمار ایک گل کرنی بھول گیا جو جڑا شخص حبیب دا سر کوفے دے وچ لیا سی اس نو سو درم انعام دے وچ مل سی یہ گل کرنی بھول گیا جی چند شاگرد نصیب ہوئے جنہاں حضرت امیر المومنین علیہ السلام نے دین تو علاوہ اسرار اور رموز دا بھی حامل بنایا اے جو کچھ ویکھنا چاہنا ویکھ لیندے آئے تو جو خبر لینا چاہنا او خبر لے لیندے آئے آئے کوئی تقوی دے پہاڑ سمجھا گئے یہ نہیں جو کوئی بے نمازی آئے یا ہنیا باس وہ ملانگ آئے دیئے چھڑا یا آئے دیا کھڑا لے نہیں جی نہیں یہ تو وہ آئے جنہاں یہ راتی عبادت خدا دے وچ گزر دی آئیاں جنہاں دے دن روزہ دے وچ گزر دے آئے جس وقت زیاد دے زمانے چھ ولایت حضرت امیر دی پاداش دے وچ 14 بندے گرفتار ہوئے نا اور انہاں بھیجے گیا شام دی طرف زیاد نے معاویہ نو لکھا ہے جو اگر عراق دی ضرورت ہے یا تو اے 14 بندے نہیں ہونے چاہی دے گرفتار ہو مرجو رضا پہنچے 20 دن اتھا قید رہے
20 دن تو بعد معاویہ نے حکم دیتا جلاد روانہ کر دیتے ہاں جو ہک ہک نو لے ونجو ممبر تے اگر وہ علی دو تے سب کریندہ اور علی دے دین تو برات کریندہ تے چھوڑیندے ونجو جے نہیں کریندہ تے قتل کریندے ونجو پناہ با خدا جناب حجر بن عدی پوچھ دے میرے پتر دے قتل تو حکم بھی ہے جلادہ نے دس آج ہاں ہے مہربانی کرے میرے پتر نو پہلے قتل کرے بعد دے وچ میں قتل کرے ساتھ ہی آکھن لگے حجر اپنے جوان پتروں نو سامنے قتل ہوندا ویکھنا سوکھا کام نہیں اے خواہش کیوں پہ کرے نا آکھن لگا میں خطرہ اے ہے جو مطلب میرے بھیانہ قتل نو ویکھ کے میرا پتر ولایت علی چھوڑ دے میں کے کھٹیا میں چاہنا جو میرے سامنے میرے پتر ولایت حضرت امیر دی پاداش سے جام شہادت نوش کر بن جانا تو بعد وچ وقت میں شہید ہوا وا جنت پیو تو پتر جو اکٹھے ہو وساں کیڑی غم تے دکھ دی گل جی دوئی گل اے کیتی نے جو میں پانی مہیا کرو میں ایک دفعہ شہادت تو پہلے غسل تے کر لے کون دیندا اے جے قیدی نو پانی جھٹک دیتا عملی طور تے فرمان دین تو سمجھن ان عاجز سمجھا ویا جو تسی پانی دے سو تے میں غسل کرے سا میں علی والا جو کچھ چاہی ہو سکدا میں جو کچھ چاہی ہو سکدا دعا دے ہتھ بلند کیتے ایک بدل دا ٹکڑا بھجدا آیا پتھر اڑ اڑ کے تے پردے دا انتظام ہون لگ پیا جناب حجر بن عدی غسل فرمائیں دے رین اور دوست دشمن حیرت دے نال وے دے رین فارغ ہوئے دوست آکھن لگے حجر تو مستجاب الدعوات ہے یہ بھی دعا چا کرے آ جو قتل دی مصیبت ساڑے سر تو ٹل ونجے آ فرمائیں دے روا میں مخبر صادق دے کولو سنیا جو جس وقت تو ولایت علی دی پاداش دے وچ قتل ہو سی تیرا سر حالا زمین دو تنا آسی جی زمین پھٹ سی ایک چشمہ ابل سی پانی اچھل کے فضا دے وچو تیرے سر دا استقبال کرے سی میں لوندا پیاں جو وقت آندا کداں تے تسی آدے ہو جو ٹال لے جی میں ویسا نہ پہلے مقتل وچ پھر ویکھ لیا وا تہاڈی جویں مرضی مرضی ہوئی ہونے تے دعائیں کر کے قتل دی مصیبت ٹال لیا تے مرضی ہوئی ہونے تے اسی راہ تے لگے اوے جس دو تے میں گئے اس ایک خواہش آخری کیتی نے جو میں دو رکعت نماز پڑھ لیں پڑھ لیں جناب حجر بن عدی دو رکعت نماز پڑھ کے تو فارغ ہوئے دعا دے ہاتھ بلند کیتے دعا دے ہاتھ بلند کیتے درگاہ خدا دے وچ عرض کیتی ہے میرے اللہ تو گواہ ہے میں انج ترکھیاں نمازاں کدی نہیں پڑھیاں جے میں اج پڑھی ہے جی آج ترکی اس واسطے پڑی ہے جو دشمن انج نہ آکھے جو موت تو ڈر گیا پیش ہو ان مقتل وچ سر جدا ہویا زمین پھٹی ہے ایک چشمہ ابلیا پانی نے اچھل کے فضا دے وچوں سر دا استقبال کیتا پھر دیگر ساتھیاں دی حالت اے آئی جو ہر ساتھی دوسرے دا ہاتھ پکڑ کے اس نو پیچھے دھکیندہ آیا تا آپ بھج کے تا مقتل دی طرف ویندہ آیا جو پہلے جا میں شہادت نوش کرن والا میں ہوں اے زینت آئے تقوی دی اے زینت آئے پرہیزگاری دی جی اے دمک دے تمک دے ستارے آئے ولایت حضرت امیر جی چمک دے دمک دے ستارے آئے ولایت حضرت امیر المومنین علیہ الصلوۃ والسلام لیکن آئے تقوی دے پہاڑ پھر حالات اے بدل دے رہے سمجھائیے گل دی پھر معصوم میر نو بھی بڑیاں تنبیہاں کرنیاں پیاں تے ہن اگا حضرت امام آخر زمان دے ظہور تک تے ہونا کچھ نہیں سوائے مولویاں دے کھپن دے اللہم صلی علی محمد وآل محمد
مد معجل فرج حضرت ظہور ہو مد بہت کچھ ہو سی سمجھ آئی ہے گل دی پتہ نہیں اسی ہوئے اس سے ساڈے نال بھی کچھ ہو سی گل سمجھ آئی جی اے پہاڑا ہے حالات بعد کچھ بدلے کچھ تنبیہ دی ضرورت پئی حضرت امام محمد باقر علیہ الصلات والسلام اپنے ایک صحابی جابر جوفی نو فرماندے جابر 70,000 حدیث دا حافظ ہے 70,000 محمد بن مسلم زرارہ بن آئین 50,000 احادیث فقہ دے حافظ ہے حضرت امام جعفر صادق علیہ السلام فرماندے آئے لولا ہا اولائے لئندہ رساتا نا آثار نبوہ اگر اے لوگ نہ ہوں دے تو نبوت دے آثار بٹویں جی ان لوگاں دا اتنا دخل ہے دین حلال حرام خدا پہنچاون دے وچ جو اگر اے نہ ہوں دے تو نبوت دے آثار بٹویں دے سمجھائیے گل کتنا احسان ہے مذہب اہل بیت ہے شیعت ہے ان لوگاں دا سمجھا گئی گل متقدمین دا جنہاں نے بڑیاں محنت کر کے دین اہل بیت نو ساڈے تک پہنچایا کون ملدا محمد بن یعقوب کولینی دی جتی دی خاک 16,000 فرامین ائمہ معصومین اساڈے تک پہنچائے جی کون مقابلہ کرے شیخ صدوق دا کون مقابلہ کرے شیخ مفید دا بھوکن والے تے ان علماء نو بھی بھوکن تو نہیں ران دے تے جی انہاں نے بھوک دین تے تو ساڈا شیعیت دے نال کے واسطہ شیعیت ان لوگ ہی پہنچائی ساڈے تک شیعیت ساڈے تک اس دے اصول اور فروع نے ساڈے متقدمین علماء نے پہنچائی ہے سمجھا گئی آوارے نے نہیں پہنچائی آوارے نو کے مطلب گنزے نے نو کے مطلب جنہاں نے کوئی شاید یاد ہی نہیں راندی اے گنزے نہ دے کام نہ آئے اے ذہینہ دے کام آئے اے بے دینہ دے کام نہ آئے اے دینداراں دے کام آئے اے عام بندے دے کام نہ آئے اے انہاں خواص دے کام آئے جن آل بیت پیغمبر دے حلال اور حرام نو اساڈے تک پہنچایا اور کربلا والا انہاں تیار کر گیا ہے شیعیت نو اگر بچایا تو نواس پیغمبر نے بچایا حضرت امیر کو نہ ہی بچی تھی سمجھا رہی گل جی حضرت امیر تے دشمنوں دے وچ گھرے ہوئے آئے جی کسی پاس جبل ہے تو کسی پاس صفین ہے تو کسی پاس نہروان ہے سمجھا گئی ہے اور اتنی دشمنی حضرت امیر المومنین دی جی دشمنہ نے پیدا کر دیتی آئی جو لوگوں نے علی دے اوصاف نہ پتہ ہی نہ جو علی اے کے اسی واسہ حضرت امیر دی شہادت ہوتا ہے آل شام تعجب دن آلا دے آئے اب اکانا علی یون یسلی علی نمازہ پڑھتا آیا جو مسجد شہید ہویا دے غلط پر وہ گنڈا آیا سمجھا گئی بنی امیہ دی اور انہاں دے مقاصد دی بیخ کنی کیتی ہے اور امامت دے تقدس نو اگر بچایا نواس پیغمبر نے بچایا نواس پیغمبر نے بچایا امامت دے تقدس نو بچایا اسنا شریعت نو بچایا خدا دے حلال اور حرام نو بچایا لوگ تا دین اسلام بچایا دین بچایا نہیں مطلق اسلام نہیں بچایا خاص اسلام بچایا جس نو شیعیت آ دے نواس پیغمبر نے شیعیت نو بچایا جے میں مودودی اعتراف کریں دا ہاں جو واقع کربلا نے شیعیت نو بہت قوت دیتی ہے سمجھا گئی ہے گل انجھے ہی ہے چھڑی قوت نہیں دیتی پوری دی پوری شیعیت نو بچایا جی اور لوگاں دا کولو علی ولی اللہ پڑھایا
اگر نواسے پیغمبر دا اقدام نہ ہوندا تو اس دنیا دے وچ علی ولی اللہ آکھن والا کوئی نہ ہوندا. بچایا عرض پہ کریں دوست. بس یہ ایک حدیث ہے, میرا خیال اس دے پڑھن دی بہت ضرورت ہے. جی میں اس نوں پڑھ کے ختم کریں دا. حضرت امام محمد باقر علیہ الصلات والسلام جابر یوفی نو فرمائے یا جابر ایکتفی من ینتہ التشیع یقول بمحبتنا, کیا اپنے آپ نو شیعیت دی طرف نسبت دین والا اساڑی محبت تے اکتفا کر سکدا جو بس محبت کافی ہے اگا کسی شے دی لوڑ دے؟ فرمائے فواللہ ما شیعتنا, من خدا دی قسم ہے ساڈا شیعہ نہیں, الا من اتق اللہ و اطاعہ, مگر او جڑے جڑا اللہ تو ڈردا اور اس دی اطاعت کرے دا. وما كانوا يعرفون الا بالتواضع والتخشع والامانه والانابه وكثره ذكر الله والصوم والصلاه. اساڈے دی تے علامت اے آئی جو تواضع و انکساری دے نال, ہاں او توبہ و انابت دے نال, او کثرت ذکر خدا دے نال, ہاں او کثرت نمازاں دے نال پہچانے ویندے آئے. وبر الوالدین, والدین دی اطاعت دے نال پہچانے ویندے آئے. وصدق الحدیث, سچیاں گلاں کرن دے نال پہچانے ویندے. جی ساڈے تو سچ بھی دور ہو گیا. ساڈا سٹیج جڑا سچ سمجھاؤن واسطے تے سچ دسن واسطے تے سچ دی راہ دے چلاؤن واسطے آیا. جی اس دے کوڑاں دے تھبے لے کے تے جاہل جڑے نو مسلط ہو گئے, سوائے کوڑ دے اس سٹیج تے رہے ہی کچھ نہیں. بالکل ناراض ہو یا راضی ہو, گڑیندے تو خیر اے نہیں نہیں نہ جو اے کوڑا اے کوڑا اے کوڑا اے کوڑا, گڑیندے نہیں. جی اتنے تھپے ہو چکے ہیں کوڑا دے, گڑیندے ہی نہیں. مثال دے طور دو تو میں ہک دی تو ان نشان دے ہی جکر اے. کئی بندے آدھے نے جاؤ سین اساڑیاں اساڑے مضمون مصائب دے خراب کریں دا, میں تو آڑے مصائب دے مضمون خراب نہ کریں دا, میں تو آڑے کوڑ خراب کریں. جی جناب معصومے کم آدھے جی ٹر پی ہکلی ہک کنیز نو نال لے کے مدینے چو, سمجھا گئی برا دنیا دی سپر طاقت دا ولی آہد ہے. مامون دی حکومت سپر طاقت آئی اس وقت, دنیا دو تے اتنی بڑی حکومت ہور کوئی نہ آئی جتنی مامون دی آئی. مامون دی حکومت دا بھرا ولی آد جس دے نام دا سکہ چلدا لکھے بے دا السلطان علی ابن موسیٰ رضا دا ٹھپا لگا بے بین ٹور پہ یہ ہکلی ہکلیز نو لے کے انہا سہران وچ جنا دے وچ بڑے بڑے مردان دے دل داخل دین, سمجھا گئی ہے؟ نہیں انج گل نہیں. جی حضرت امام رضا علیہ الصلوۃ والسلام نے تقریباً 450 دا فوجی دستہ روانہ کیتا جو میرے خاندان نو ون کے لے آ, سمجھا رہی گل؟ 450 دا فوجی دستہ روانہ ہویا حضرت دے خاندان نو لین واسطے. بی بی کچھ بہنا دے نال, بنی ہاشم دیاں بیبیاں دے نال, پنجاں بھراواں دے نال, اور تقریباً 450 دے فوجی دستے دے نال براستہ ساوا و قوم روانہ ہوئی ہے بڑی عزت و احترام دے نال. جی نہ کوئی راہ دو تے سواری موئی اس تے نہ کدائی ٹوری ہے, ہاں تے نہ اوکھیاں چڑھائیاں چڑھی ہے. جی انج آئی ہے جویں کسی شاہی خاندان دی مستور دا سفر ہوئے, ایماں آئی ہے. سمجھا گی؟ تیرا بھرا بی بی دے براستے شیراز روانہ ہوئے. جس وقت اے قافلہ ساوا دے وچ کھانے دوتا آ کے بیٹھا
اس وقت حملہ ہویا 13 بندے فوجی دستے دے اور 5 بھرا بی بی دے ساوا دے وچ شہید ہوئے ان پنجاں دیاں مزاراں اس وقت بھی ساوا دے وچ موجود ہیں جڑیاں ثابت کرندیاں جو اے 5 بھرا بی بی دے نال جی جن ظاہرین نو پتا او ساوا دے وچ ان پنجاں دی زیارت کرن واسطے ویندے آلے کم مطلع ہوئے جلدی دنال آئے بی بی نو لے گئے بی بی ان پنجا بھراوان دی شہادت نو ویکھ کے اس صدمے نو برداشت نہ فرما سکے اور بیمار ہو گئے 17 دن بیمار ران تو بعد قوم دویج بی بی دی وفات ہو گئی حضرت امام رضا دی شہادت دو 1 سال پہلے اے گل تواڈے واسطے بڑی تعجب خیز ہوسی بی بی دی وفات ہوئی ہے 201 وچ حضرت امام رضا علیہ الصلوۃ والسلام دی شہادت ہوئی ہے 202 دے وچ سمجھ آ رہی ہے گل دی ذرا مفاتح الجنان نو ویکھ لیو نا زیارات قوم نو ویکھ لیو سعد نامی قوم دا ایک شخص حضرت دی زیارت واسطے گیا حضرت نے اس دے کولو سوال کیتا جو اساڈی ہک قبر ہے تہاڈے کول یہ لفظ قبر حضرت نے استعمال فرمایا اساڈی ہک قبر ہے تہاڈے کول ساد عرض کرے نا مولا حضور دی مراد جناب فاطمہ ہن مولا فرماندے ہاں کدی او دی زیارت واسطے بھی گئے ہو ساد عرض کرے نا اسی بی بی دی قبر منور دی زیارت واسطے وعدے رانے ہاں مولا فرمانے منظارا ہا عارفن بے حق ہا جیڑا میری بہن دے حق دی معرفت رکھنے ہویا اس دی قبر دی زیارت کرے سی وجبت لہ الجنہ اس دو تا جنت واجب ہو یہ ہے حقیقت ہا سمجھا گی یہ گل پتہ نہیں اس نے نو کہیں بگاڑیا اس نو کہیں گھڑیا اس نو کہیں منایا تو مومنین دے سامنے پیش کیتا تو انہاں واسطے سکوڑ دو تو حال حال گتی سمجھا گئی گل حالت رہی گئی کوئی نہیں سمجھا گئی حالت رہی گئی کوئی نہیں اس ممبر دی چونکہ پیشہ جب بن گیا ہے تو چنگی بنی آمدن ہے سمجھا گئی ہے جی ہن تو خون امام حسین ویچن والے 50-50 ہزار 60-60 ہزار بلکہ بعض دے بارے میں سنیا جو ایک مجلس دا 80 ہزار منگتے ہیں سمجھا گئی ہے حیف ہے مومنین دے عقل دے بھی تو انہاں دے تے خیر حیف ہے گل سمجھا رہی ہے جو صدق الحدیث جابر اساڈے دی علامت سچی گل کرن دی و تلاوت القرآن اور تلاوت قرآن و کف الالسن انسن عن الناس اپنی زباناں نو روکی رکھنا یعنی انہ مومنین دی غیبت تو جنہاں دے عیب پوشیدہ جی داڑی مون دی غیبت کرنی حرام کوئی نہیں اس واسطے جو متجاہل بالفسق ہے جس نو حکم خدا دی پرواہ نہیں ہاں حکم خدا دی جس دے نزدیک عظمت اور عزت نہیں او دی عزت کوئی نہیں سمجھا رہی ہے او دے بارے جڑا کوئی آکھنا نیا دے رہا متجاہر بالفسق علال اعلان اللہ دیا نافرمانیاں کرن والا جی اس دا کوئی احترام نہیں اس دی کوئی عزت نہیں مولا فرمائیں دے جابر عرض کرے دا مولا ایک اس قسم دے لوگ اوکھے لبتے اس قسم دے لوگ اوکھے رب دین مولا فرما دین جابر فلا تذہبن بکل مذاہب ہر رات نہ ٹر پوی بجلی لگی گئی ہے اللہ اکبر زندہ باد اللہم صلی علیہ وسلم فلا تذہبن بکا المذاہب
جابر ہر خیال پیچھے نہ رہو اگر کوئی شخص آدا انی احب علی میں علی دے نال محبت رکھدا ولا یعمل عمله اور علی والا عمل نہیں وکھیندا اگر کوئی شخص آدا انی احب رسول اللہ میں پاک پیغمبر دے نال محبت رکھدا اور پیغمبر حضرت امیر تو افضلن ولا یعمل عمله پاک پیغمبر والا عمل کریندا نہیں حضرت دی پیروی کریندا نہیں اے محبت فائدہ نہیں دیندی جی اے محبت فائدہ نہیں دیندی محبت او فائدہ دیندی ہے جو دوئی طرف بھی محبت ہووے تے جی حضرت امیر دی محبت بھی ہووے تے اے محبت فائدہ دیندی ہے تے جی اُدا ہووے ہی کوئی نہ آتا سی سارے اواقا محب علیاں بے نماز بھی آکے محب علیاں ہاں نمازی بھی آکے محب علیاں داڑی مون بھی آکے محب علیاں بدکار بھی آکے محب علیاں سمجھا گئے کوئی کنجر بھی آکے جو محب علیاں اس دعوے دا کے فائدہ سمجھا گئی ہے جی کامیاب او جناد نال حضرت امیر دی محبت جی میں بنی حمدان دا نال حضرت امیر دی محبت آئی اور حضرت فرمائیں دے اے لو کنت بوابا على باب جنت لقلت لحمدان ادخلوا بسلامی اگر میں دروازے جنت دو تے کھڑا ہویوس تے میں بنی حمدان نو آکھساں جو سلامتی دے نال داخل ہو ونجو ہزار بندہ بنی حمدان در روئے زمین دو تو ہو وجہ تو مولا فرمائے دے خدا دی انج عبادت ہو سی جو عبادت کرن دا حق چھے قرآن دے حفاظ شہدائے کربلا دے وچور اسی خاندان دے چھے حافظ قرآن جنان دے وچور سب تو بڑے کاری جناب بریر حمدانی آئے جی نو فقہا اور علماء شہداء کربلا دے وچوں جنہاں دے وچوں سب تو بڑے فقیہ حضرت حبیب ابن مظاہر آئے جی جنان خود حضرت امام حسین علیہ الصلوۃ والسلام فقیہ لکھیا جس وقت حضرت نے خط لکھیا حبیب دی طرف تو اس دو عنوان اے آیا من حسین ابن علی الی الرجل الفقی حسین ابن علی دی طرف ہو مرد فقی حبیب ابن مظاہر دی طرف مولا وفادار آنی آپ فرمائیں دے آئے جی میں خدا بند عالم من وفادار ساتھی عطا فرمائیں انج کسی ہور نو نہیں عطا فرمائیں اے کوئی ہمت دا پہاڑا رسول زادہ چشم فلک نے اتنا پر ہمت انسان نہیں ڈٹھا جتنا نواس ہے پیغمبرہ میدان کربلا دے وچ نہیں ڈھا نخ دی کسی جاد ہوتا ہے روندہ رہے ہو سی شہداء کربلا نو رونا ثواب ہے لیکن کسی مقام دو تنواز پیغمبر دی ڈا نہیں نخدی سوائے ایک جاد ہے جس وقت شبی یہ پیغمبر بلایا آسنا اٹھیا جنہیں بھی اٹھیا سوکھا کامنا اکھی اگے اندھیرہ چھایا ہویا اور پوچھ دے ویندہ کتھے لتھا آؤ میرے علی اکبر کتھے جھنے آؤ میرے علی اکبر پتر دی لاش دے قریب ونج کے دے جھڑ پہن اگا ود کا اپنے رخسارہ جوان پتر دے رخسارے دے جرکیا ابے بس ہو کے دے ڈھا نکل گئی ہے اور فرمایا علی الدنیا بعد کل عفا یا بنیا میرے پتر تیرے تو بعد میرے سامنے اس دنیا دو تخا گئی قتل اللہ قومن قتلو کو خدا اس قوم نو قتل کرے جنا دن قتل کیتا پھر ابن سعد دی طرف خطاب کر کے فرمایا دینی ابن سعد قتل اللہ رحمہ کو خدا تیری نسل نو قتل کرے میرے شبیہ پیغمبر نو خاک اور خون جرلا چھوڑے ہی میرے آقا تو تا امام ہے تیری حمد تو تا تعجب نہیں
تعجب ہے علی دی وڈی دھی دی ہمت ہے جیڑی کربلا دے وچ مر نہ گئی کئی بہن واسطے اٹھ یا نو بھرا اپنے سامنے کٹھے ہوئے ویکھ کے زندہ رہنا کوئی سوکھا کام نہیں زندہ رہ گئی اس واسطے جو خالی ذہن نہ آئی بابے دی جھولی دے وچ سکھ آئی میں کتھوں تک وجنا میں کہ کرنا میں کہ آکھنا یارویں دی رات چھوٹے چھوٹے بچے بھی سنبھال لے بکھری ہوئی ننگے سر بیبیاں نو بھی اکٹھا کر لیا سید سجاد دی حفاظت بھی کر لئی ایک شخص آدھا جو جلد خیمے دے دروازے تے میں ایک پر عظمت مستور نو کھڑا ہویا ڈٹھا جڑی سجے کھبے نظر کر رہی آئی میں عرض کیتی ہے بی بی ہٹ ون جلد خیمے دے دروازے تو آگ دے گھیرے چا ویسی فرمین دی ہے میرے بیمار پتر اندر رہ گیا چاون واسطے ویندی ہے تو آگ دا سیک مجبور کریں دا بہراوت بدریے دی محبت اے آدھا جو میں تھوڑی دیر تو بہت ڈٹھا بڑی تیزی دے نال اندر گئی ہے کمر جھکی ہوئیس اپنے بیمار نو اپنی گھن سے چایا ہوئیس اگر اب ریت دا آگ سوایا سم نظرت یمینن و شمالن پھر سجے کھبے ویدی ہے جو کدہ گئے میرے پردے دے محافظ کدے گیا میرا عباس کدے گیا میرا علی اکبر کوئی سوکھا کام ماں زندہ ٹر گئی ہے کربلا چھوڑ کے جی زندہ ٹر گئی ہے پتراں بھراواں بھتریاں دیاں لاشاں گرم ریت بکھری ہوئیاں چھوڑ کے یارویں دی دیگر نے عمر ابن سعد نے حکم دیتا جو اتنا مستوراں نو سوار کرو لشکر نے ہر پاس آ کے گھیرا پایا میری آقا زادی دی غیرت دے وچ جوش آیا فرمایا سبت اللہ وجہ کا یا ابن سعد او فرزند سعد خدا تیرا منہ سے آ کرے انا ودائے رسول اللہ اسی رسول دیاں دھیاں ان لوگاں نے آکھ دور ہٹ ونجن اسی آپ سوار ہو وسا لشکر ہٹیا ہک ایک بی بی نو سوار کرندی رہی ہے آخر طرح تے ہکلی رہ گئی ہے نظرت یمینن و شمالن سجے کھبے ڈٹھا کدے گئے میں سوار کرن والے او کدے گئے میرے سامنے زانو ادب خم کرن والے او کدے گیا میرا عباس کدے گیا میرا علی اکبر سید سجاد اساد سہارا لے کے اٹھے بھوبی اما میرے دکھ ودھا دیتے نہیں سمل سکے جان پہ میری آقا زادی سوار ہوئی ہے جویں بھی ہوئی ہے مجبور جو آئی سوار ہو گئی ہے میری آقا زادی کتنی بار لانے کتنی بار سوار ہونے کون لہے سیا کون سوار کرے سیا اس گل دی پرواہ نہ اس کی تھی بھرا دی مقتل جوان کے انج لتھی ہے نا جو انج عباس میرا بھی اوکھا نہ اسلت تھا انجری اکبر بھی اوکھے نہ علت تھے او جوان آئے گھوڑن یا زینہ جو علت تھے اے مستور ہے اٹھ بان بھی نیس دیتا جھنی ہے اٹھ دی پشتو مو کی تاس مدینے دی طرف دکھا دے بھرے ہوئے وینڈ شروع کی تے یا جدہ نانا صلی اللہ علیہ ملیک و سما تیرو تیتا آسمان دے فرشتے سلوات پڑھ دیر وَحَاذَا حُسَيْنٌ بِالْعَرَى اے پتر تا گرم ریت تا ستا پی مُقَتَّو الْعَذَا جس نے آزا ٹکڑے ٹکڑے کر دیتے گئے نی بَسُلُوبُ الْعِمَامَةِ وَرْرِدَا نانا پتر تا لباس بھی لوگ لٹ کے لے گئے نی یا جدہ نانا بناتوں کا سبایا دیاں تا قید ہو گئی نی وَذُرِّيَّتُوں کا مُقَتَّلَا اولاد تا شہید ہو گئی نی آخری بین بڑے ہی دکھا تا بھرے ہو جس نے مفہوم آیا جو میری امت آیا تیری بہنا تیری ملاقات دیا امیدہ مقاقب پہیا وینیان تیری لاش دے بکھرے ہوئے ٹکڑے گرم ریت دے ڈٹھی وینیان او میری امت آجایا تو زخمی ہو میا بہنا علاج کرے نیا امید ہونا جو وال ہو ویسی او میری امت آجایا تو مسافر ہو میا بہنا گر آس لاکے بیٹھی ہو نیا جو گدی تا آرا سی ہنہ تیری صحت دی امید ہے نواب سی دی اے بس دیئے دے بہنا دے آخری سلام نو کا قبول فرمائے اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسيعلم الذين ظلموا